او فیصلہ بادیا ایشا مسجد اندران والے اے فقیر نے آج دے اس موضوع دے انتخاب اس واسطے کیتا ہے اے رمضان دا مہینہ قرآن دا مہینے کیوں نہ گئے اس مہینے دیاں بابرکت کڑیاں دے اندر راج کے قرآن پڑھیا جائے تے دلان دے زنگ نو اتاریا جائے دلان دے زنگ اتارے جان تاکہ ساڑا دل رب نال جڑ جائے ساڑا دل رب دے قرآن نال جڑ جائے اللہ فرماتے ہیں انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم فرمایا مومنان دے سامنے جدوں اللہ دا ذکر کیتا جاندے انہاں دے دل کمب جاندے نے انہاں دے دل ڈر جاندے رب دے ذکر تو مراد رب دے قرآن دیاں تاں پڑھیاں جاندیاں نے رب دے ذکر تو مراد قیامت والے دن رب دے سامنے پیشی دا ذکر کیتا جاندا ہے جدوں رب دے سامنے پیش ہون دا او مندر اکھاں دے سامنے لے آندا تے ڈر جاندا ہے کمب جاندا ہے اللہ دی قسم میں کئی اولیاء اللہ دے بارے کئی اللہ دے نیک بندیاں دے بارے پڑھے جدوں رب دی بارگاہ دے اندر نماز پڑھن واسطے کھڑے ہوندے سن تے انہاں دے رنگ تبدیل ہو جاندے سن رب کولوں ڈر دیاں انہاں دیاں جناب چہریاں دی رنگت بدل جاندی سی پوچھن والے پوچھیا اگر جی تہاڈا رنگ کیوں بدل جاندا ہے تے جواب دین والے جواب دیتا میں اس عدالت دے اندر جا رہا ہاں جدی عدالت ساریاں عدالتاں تو وڈی عدالت ہے اللہ اکبر اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم ربی زدنی علما اللہم اجعلنا مبارکا اینما کننا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ زَرَعْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا أُولَئِكَ كَالْأَنْعَامِ بَلْ هُمْ أَضَلُّ أُولَئِكَ هُمُ الغافلون أو كما قال الله تعالى في مقام آخر إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا أو
کما قال صلی اللہ علیہ وسلم الا وان فی الجسد مضغہ اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله الا وهي القلب در کھول دے مولا رحمت دے اج اپنی رحمت خاص چکر کر کرم دی بارش ہر کہتے ساڈے دل حسد تو صاف چکر تے محروم نہ کری اپنی رحمت تو ساڈے عیب گناہ معاف چکر اے سچ گئے اسی مجرم ہاں پر تیرے بندے ہاں سانو معاف چکر ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زی وقار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اپنے گھر مسجد دندر خطبہ جمعہ واسطے جمع ہونا اپنی بارگاہ دندر قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے رمضان مبارک دا تیسرا خطبہ جمعہ اللہ دی رحمت اور توفیق خاص نل اج دے خطبہ جمعہ دندر میں تساں احباب دے سامنے بڑیاں اہم گزارشات کرنا چاہنا انسان دے 5 6 7 فٹ جسم دے بڑے سارے اعضاء ایک ایک جسم دا حصہ ٹکڑا اعضاء اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت اور ہر نعمت دوسری نعمتوں الگ ہر نعمت دی اپنی اہمیت اپنی افادیت لیکن اللہ تعالیٰ نے قرآن پاک دے کئی ایک مقامات تے اپنے بندے دنال محبت دا اظہار کردیاں فرمایا میرے بندے میں تینوں نعمتاں عطا کیتیاں 3 نعمتاں دا اللہ تعالیٰ نے اکثر مقامات تے بالخصوص ذکر فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا اللہ فرماندے نے بے شک میرے بندے تیرے کولوں تیری سماعت دے بارے یعنی کناں دے بارے سوال کیتا جائے گا والبصر تیرے بشارت دے بارے تیرے کول سوال کیتا جائے گا یعنی اکھاں دے بارے پوچھیا جائے گا والفؤاد فرمایا تیرے دل دے بارے تیرے کولوں سوال کیتا جائے گا یعنی کان کی سن دے نے اکھاں کی ویندیاں نے دل کی کردا ہے حضرات اللہ تعالیٰ نے قرآن پاک اندر تقریباً 130 مقامات تے
اے دل دا تذکرہ فرمائے اور دل نو اللہ تعالی نے قرآن پاک دے اندر 2-3 لفظاں نال ذکر کیتا ہے. فؤاد ادا معنی بھی دل ہے، قلب دا معنی بھی دل ہے، صدرہ ادا معنی بھی دل ہے. بعد مفسرین نے صرف ادا معنی سینہ کیتا ہے، بعد نے انہوں دل بھی آکھیا. حضرات میں انشاءاللہ اج دے خطبہ جمعہ دے اندر دل دے حوالے نال چند گزارشات کرنا چاہنا، کیونکہ دل ٹھیک ہے تے سارا معاملہ ٹھیک ہے، جے دل خراب ہے تے سارا معاملہ خراب ہے. ایک لمبی حدیث ہے بخاری پاک دی، سیدنا قدرت نعمان بن بشیر رضی اللہ عنہ کو بیان کر دن. رحمت فرمایا خبردار جسم دا ایک ٹکڑا ہے، جسم دا ایک حصہ ہے، اذا صلحت صلح الجسد کلو، اگر او ٹھیک ہے تے سارا جسم ٹھیک ہے. واذا فسدت فسد الجسد کلو، اگر او خراب ہے تے سارا جسم خراب ہے. اگے فرمایا الا وہی القلب، فرمایا خبردار وہ پتہ کیے وہ دل ہے، کیے دل ہے. حضرات یہ دل دی وجہ کر کے معاشرے دے اندر تباہی ہے، بربادی ہے. یہ دل دی وجہ کر کے مسجداں دی آبادی، یہ دل دی وجہ کر کے معاملات چل رہے نے، دل دی وجہ کر کے لوگ نیکی دی طرف راغب نے، دل دی وجہ کر کے لوگ گناہاں دی طرف مائل نے. اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر کچھ دلاں دا ذکر فرمائے. میں انشاءاللہ تس احباب دے سامنے دل دے حوالے نال چند گزارشات کرنا چاہنا. دعا کرنا اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. قرآن پاک دے اندر اور حدیث مصطفیٰ دے اندر جتنے دلان دا ذکر ہے نا، انہوں اگر کٹھیا کیتا جائے تے دیاں 2 قسمہ بندیاں نے. ایک دل ہے جڑا تندرست ہے، ایک دل ہے جڑا بیمار ہے. جڑا تندرست دل ہے اس دل دے کیا کہنے، جڑا بیمار دل ہے او دے نال بد نصیب دل کوئی نہیں. اے دل بیمار ہو، بیماری نہیں کہ بندے دے وال بند ہو جان، بندے دا جناب بلڈ صحیح ورک نہ کرے، اے بیمار ہو دل نہیں، بلکہ اس دل دے اندر بے حیائی دیاں برائیاں نے. اس دل دے اندر جناب شرک دی بیماری ہے، اس دل دے اندر بدعات دی بیماری ہے، اس دل دے اندر فلماں دا شوق ہے، اس دل دے اندر مجرے دا شوق ہے، اس دل دے اندر ڈرامیاں دا شوق ہے، اس دل دے اندر گناہاں دا شوق ہے. اے بیمار دل ہے، اے دے نالو گندا دل کوئی نہیں. تے ایک دل ہے جدے اندر رب دی توحید دی محبت ہے، نبی پاک دی سنت دا پیار ہے، قرآن پاک دی تلاوت دا شوق ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زیارت دا شوق ہے، مکے مدینے دا شوق ہے، مسجد دے نال محبت ہے. حضرات اس دل نالو سونا دل کائنات دے اندر کوئی نہیں. آئیے ذرا محبت نال اللہ دا قرآن سننا، کچھ دلاں دا ذکر کراں. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک نے السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَقَدْ زَرَعْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا أُولَئِكَ كَالْأَنْعَامِ بَلْ هُمْ أَضَلُّ أُولَئِكَ هُمُ الغافلون. فرمایا کچھ جن تے انسان اللہ فرماتے نے اسی جہنم واسطے پیدا کیتے نے. مانا اللہ تعالیٰ سمجھانا چاہتے نے کئی بندے ایسے، فرمایا لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا، اسی انہوں نے دل دیتا ہے پر سمجھ دے کوئی نہیں. وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا، اسی انہوں نے اکھان دیتیاں نے پر ویندے کوئی نہیں. وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا، اسی انہوں نے کان
دیتے نے پر سن دے کوئی نہیں کی مانا انہاں دے دل جندر رب دا ڈر کوئی نہیں انہاں دے دل جندر رب دا خوف کوئی نہیں انہاں دے دل جندر رب دیاں محبتاں کوئی نہیں اے کوئی دل جے دے بارے اللہ فرماندے نے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها فرمایا یا لوگ قرآن پاک تے غور نہیں کر دے یا قرآن پاک تے تدبر نہیں کر دے یا انہاں دے دلاں نو تاڑے لگ گئے نے اللہ فرماندے نے لہم قلوب لا یفقہون بہا انہاں سمن دل اللہ تعالی نے اس دل دے بارے اس دل دے مالک دے بارے پتہ کی فرمایا اولئک کالانعام اولئک کالانعام جنوں رب دی پہچان کوئی نہیں جنوں رب دے رسول دی محبت کوئی نہیں جنوں قرآن پاک دا پیار کوئی نہیں جنوں سنت دا احترام کوئی نہیں جنوں اللہ دے گھر دی محبت کوئی نہیں اے ایسا دل ہے اللہ فرماندے نے اولئک کالانعام بالغم عدل اتے ڈنگر نے بلکہ ڈنگراں نالوں وی پیڑے نے اتے جانور نے اتے جانوراں نالوں وی پیڑے نے اوے مسجد عائشہ فیصل آباد دے اندر آن والے آؤ دوستا رمضان دیاں برکت والیاں کڑیاں نے رمضان دیاں رحمت سعادت والیاں کڑیاں نے رمضان دیاں بخشش والیاں کڑیاں نے اج اپنے دل وال غور کر کے جانے کتے انہاں دلاں دے اندروں ساڈا دل تے کوئی نہیں اللہ فرماندے نے اولئک هم الغافلون اے کوئی لوگ نے جنہاں دے دل سمجھدے نہیں اے غافل لوگ نے کتے اللہ تعالی نے کسے دل دا تذکرہ کر دیا فرمایا ختم اللہ علی قلوبہم اللہ فرماندے نے اسی انہاں دے دلاں تے موراں لگا دتیاں نے کتے کائنات دے رب نے انہاں دلاں دا ذکر کر دیا فرمایا فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا کئی دل مریض دل نے اللہ فرماندے نے اسی انہاں دیاں مرضاں ودا دینے آؤ لاکھ اکبر اللہ کتے اللہ تعالی نے انہاں دلاں دا تذکرہ کر دیا فرمایا ثم قست قلوبکم من بعد ذلك فهي كالحجارة او اشد قسوا وان من الحجارة لما يتفجر منه الانهار وان منها لما يشقق فيخرج منها الماء وان منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون بد نصیب دلاں دا ذکر کر دیاں کائنات دے رب فرماندے نے انہاں دے دل انج نے جویں پتھر ہو گئے نے بلکہ پتھراں نالوں وی سخت ہو گئے نے نہ قرآن پاک دیاں ایتاں انہاں دے دل تے اثر کر دیاں نے نہ نبی پاک دیاں حدیثاں انہاں دے دلاں تے اثر کر دیاں نے نہ بھیناں دا رونا انہاں دے دلاں تے اثر کر دے نہ غریب بھراواں دا رونا انہاں دے دلاں تے اثر کر دے نہ یتیماں دے آنسو انہاں دے دلاں تے اثر کر دے نے نہ غریباں دے دکھ انہاں دے دلاں تے اثر کر دے پتھر دے لوگ نے اللہ فرماندے نے حالاں پتھر کچھ ان دے وی نے جڑے رب دی ڈر دی وجہ کر کے پھٹ جاندے نے رب دے ڈر دی وجہ کر کے انہاں اندروں پانی جاری ہو جاندے انہاں اندروں نہراں جاری ہو جاندیاں نے فرمایا اے پتھر دے لوگ انہاں نالوں پتھر چنگے نے جڑے رب کولوں ڈر کے پھٹ جاندے نے تے انہاں وچوں پانی نکل پیندا اے اے پتھر دے لوگ اللہ تعالی نے کچھ دلاں دا ذکر فرمایا جڑے برے دل نے جڑے گندے دل نے جڑے پیڑے دل نے اللہ اکبر اللہ تعالی سانو انہاں دلاں تو بچا کے رکھے اللہ سانو انہاں دلاں تو بچا کے رکھے آئیے کچھ دل جڑے رب نو بڑے چنگے لگ دے نے کچھ دل جڑے رب نو بڑے پیارے لگ دے نے انہاں دلوں سب تو پہلا جڑا مضبوط دل ہے مضبوط دل ہے وہ اللہ نو بڑا چنگا لگ دے تے مضبوط دل کنا لوگاں دا دل ہے جنہاں کولے عقیدہ توحید دی دولت ہے جنہاں کولے عقیدہ توحید ہے انہاں دے دل مضبوط نے انہاں دلاں دا ذکر اللہ
تعالیٰ نے اپنے قرآن پاک کے اندر فرمایا، اللہ تعالیٰ نے اصحاب کہف دا ذکر کر دیا، فرمایا وَرَبَطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ وَرَبَطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ وَرَبَطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ إِذْ قَامُوا فَقَالُوا رَبُّنَا رَبُّ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ لَن نَّدْعُوَ مِن دُونِهِ إِلَٰهًا لَّقَدْ قُلْنَا إِذًا شَطَطًا۔ اللہ تعالیٰ نے اصحاب کہف دا تذکرہ فرمایا، اپنے پیڑا پرا رشتے دار تے اپنیاں کوٹھیاں تے بنگلے محل چھڑ کے بادشاہ دے دربار دے اندر کھڑے نے، تے بادشاہ بڑا ظالم قسم دا بندہ ہے، تے ایک کہن لگاؤ کنو رب بنا لیا دے، مینوں چھڑ کے کسے اور نو رب بنا لیا دے، ساڈا کیتا چھڑ کے کسے اور دا کیتا بنا لیا دے، کنو رب منیا دے۔ اللہ فرماتے نے بادشاہ دے دربار کے اندر کھڑے نے، توحید والے کھڑے نے، میں کہندا ہوں جڑا توحید والا ہوئے وہ دربار کے اندر کھڑا ہوئے، مدار کے اندر کھڑا ہوئے، کسے بادشاہ دی جناب حکومت دے اندر تے سلطنت دے اندر کھڑا ہوئے، توحید والے دے پیر پکے کھندے نے، او کسے جگہ تے ڈولیا کردا، او دل دا پکا کھندا ہے، دل دا پکا کھندا ہے، دل دا مضبوط ہوندا ہے۔ اے توحید والے نے تے ایویں ینگ منڈے نے، جوان جے بچے نے، داڑیاں پھٹ دیاں پیاں نے، جوانی دے اندر قدم رکھ دے پے نے، ہلے تک عمر کچی ہے لیکن عقیدہ پکا ہے، عمر کچی ہے عقیدہ، عمر کچی ہے عقیدہ پکا ہے۔ رب تعالیٰ نے انہاں دا تذکرہ کر دیا، فرمایا وَرَبَطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ وَرَبَطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ إِذْ قَامُوا۔ اللہ فرماتے ہیں اسی انہاں دے دل مضبوط کر دیتے ہیں جدوں اے کھڑے ہوئے، کاتے واسطے کھڑے ہوئے، کھڑے ہو کے کی کہندے نے ربنا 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 ورب السماوات والارض۔ وہ بادشاہ کی پوچھنے ساڈا رب اوے جڑا تیرا بھی رب ہے تے ساڈا بھی رب ہے، جڑا زمین دا بھی رب ہے، آسماناں دا بھی رب ہے، تے لن ندعو من دونہ الہا لقد قلنا اذا شططا۔ جدوں اسی او دا در چھڑ کے کسی اور نو پکاراں گے تے بڑی وڈی غلطی کراں گے۔ اللہ فرماندے نے اسی انہاں دے دلاں نو مضبوط کر دتا، اے دل رب نو ایڈے چنگے لگدے نے۔ فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم ومن احسن قولا ممن دعا الى اللہ وعمل صالحا وقال اننی من المسلمین ولا تستوی الحسنۃ ولا السیئۃ ادفع بالتی هی احسن فاذا الذی بینک وبینہ عداوۃ کأنہ ولی حمیم وما یلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم۔ فرمایا
بے شک وہ لوگ جڑے کہندے نے ساڈا رب اللہ ہے او دے اتے ڈٹ جاندے نے او دے اتے پکیاں ہو جاندے نے او دے تے جناب مضبوطی رکھتے ہیں کوئی دربار ویکھ کے ڈول دے نہیں کوئی مدار ویکھ کے ڈول دے نہیں کوئی کڑا ویکھ کے ڈول دے نہیں کوئی چھلا ویکھ کے ڈول دے نہیں کوئی دھاگا ویکھ کے ڈول دے نہیں بلکہ پکے رہندے نے ربون اللہ تے اللہ دی قسم جدوں میں تاریخ پڑھنا وا اسلامی تاریخ پڑھنا وا توحید دے معاملے دے اندر اگر سب تو پکے دل نظر آندے نے تے مینوں محمد دے صحابہ دے نظر آندے نے سب تو مضبوط دل نظر آندے نے تے نبی دے یاراں دے نظر آندے نے اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی ہیں ایڈے سونے دل اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی فرمایا اسی انہاں دے دلاں دے امتحان لے آؤ کتے فرمایا ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم کتے فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان کتے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فعلم ما فی قلوبہم فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اللہ فرماندے نے اسی انہاں تے راضی ہو گئے جنہاں درخت دے نیچے ساڈے نبی دے ہاتھ تے بیعت کیتی نبی پاک دے صحابہ دا ذکر ہو رہی ہے میرے پیغمبر دے یاراں دا ذکر ہو رہی ہے صحابہ دے دل ایڈے مضبوط نے انہاں نو دکھ نہیں کھلا سکے انہاں نو بھوک نہیں کھلا سکی انہاں نو کسے دا ظلم تے جناب کسے دی زیادتی نہیں گلا سکی اے پکے رہنے عقیدہ توحید تے پکے رہنے انہاں دے دل اللہ نے مضبوط کر دیتے نے اس واسطے فقیر کہنا چاہندے واہ واہ قسمت اصحاب دیے واہ واہ قسمت اصحاب دیے جنہ وار حضور تو مال دیتے واہ واہ قسمت اصحاب دیے واہ واہ قسمت اصحاب دیے جنہ وار حضور تو مال دیتے کئی اشیرہ مبشرہ بن گئے نے کئی اشیرہ مبشرہ بن گئے نے رب رتبے خوب کمال دیتے واہ واہ قسمت اصحاب دیے کیا کہنے 313 دے نہیں جوڑ کوئی نہ شیران دے کیا کہنے 313 دے نہیں جوڑ کوئی نہ شیران دے او تو جنگلاں دے شیر بھی نس جاندے او تو جنگل دے شیر بھی نس جاندے جتھے ڈیرے او نہ ڈال دیتے واہ واہ قسمت اصحاب دیے واہ واہ قسمت اصحاب دیے جنہ وار حضور تمہارے جمعے دے دوران کام نہیں ٹھیک اللہ تعالیٰ تو اڈی محبت قبول فرمائے اللہ سلامت رکھے لیکن جمعے دے ادب دے خلاف واہ واہ قسمت اصحاب دیے واہ واہ قسمت اصحاب دیے جنہ وار حضور تمہال دیتے کئی اشیرہ مبشرہ بن گئے نے رب رتبے خوب کمال دیتے واہ واہ قسمت اصحاب دیے او رب دے مقرب خاص ہو گئے کل نمبران نالو پاس ہو گئے اور رب دے مقرب خاص ہو گئے کل نمبران نالو پاس ہو گئے انہاں لو نل پرچے حل کیتے انہاں لو نل پرچے حل کیتے انہاں لو نل پرچے حل کیتے آقا نے جو
جو سوال دیتے واہ واہ قسمتیں اصحاب دیے آقا نے جد اعلان کیتا ان گھر دا گھر قربان کیتا آقا نے جد اعلان کیتا ان گھر دا گھر قربان کیتا جاواں صدقے میں اونا ماواں دے جاواں صدقے میں اونا ماواں دے او جاواں صدقے بڑا بڑا جملہ جے میں کہنا انشاءاللہ پاڑے تھینے دی تہ تک ٹھن جائے گی آقا نے جد اعلان کیتا ان گھر دا گھر قربان کیتا جاواں صدقے میں اونا ماواں دے جاواں صدقے میں اونا ماواں دے جنہ گودی کھیڑ دے بال دیتے او جاواں صدقے اونا ماواں دے جاواں صدقے اونا ماواں دے جنہ گودی کھیڑ دے بال دیتے واہ واہ قسمت اصحاب دیے جنہ وار حضور تمال دیتے اللہ تا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وربطنا على قلوبهم اذ قاموا فقالوا ربنا رب السماوات والارض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا سب تو مضبوط دل کیڑا ہے جڑا رب دی توحید تے پکا ہے جڑا رب دی توحید تے ہے کسے دا جبہ ویک کے کسے دی دستار ویک کے کسے دا قبا ویک کے کو بنیاں سمرایا دربار ویک کے ڈول دا نہیں ڈول دا یہ دل رب نو بڑا چنگا لگ دے رب نو چنگا لگے اللہ تعالیٰ نے سورہ کاف دے اندر اس دل دا تذکرہ کر دیتا غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا ایک اور دل دا کائنات دے رب نے تذکرہ فرمایا اللہ فرماندے نے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب فرمایا ایمان والے آندے دلوں نو اطمینان مل دے تے اللہ دے ذکر نال مل دے خبردار اللہ دے ذکر تو علاوہ دلوں نو اطمینان مل سکدا ہے ان اس دل نو مطمئن دل کہندے نے اس دل نو اطمینان والا دل کہندے نے ہن میں اللہ دا قرآن پڑھن لگا ماں اللہ فرماندے نے میرے بندے ایمان والے بندے انہاں دے دلوں نو اطمینان مل دے تے اللہ دے ذکر نال میں قرآن پڑھ لگا اگر تیرے دل نو اطمینان ملے تے سمے تیرے کو اللہ تعالی نے دل عطا کیتا ہے سننا تیرا قرآن اپنا امام تازہ کرنا فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا وهو الذی جعل اللیل والنہار خلفۃ لمن اراد ان یذکر او اراد شکورا وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ
وساءت مستقرا ومقاما والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذین لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما اللہ فرماندے نے دلاں دا اطمینان اللہ دے ذکر دے اندر تے مومناں دے دل قرآن سن کے اطمینان پکڑ دے نے اگر دل نو اطمینان ہوئے تے مبارک ہوئے اللہ نے تنوں دل دیتا ہے تے قلب مطمئن دیتا ہے یہ او دل ہے جدو اس دل والا دنیا تو جائے گا اللہ فرماندے نے یا ایتھا النفس المطمئنہ ایتھا النفس المطمئنہ یا اللہ میری تیری روح بھی نکلے تے اللہ ان دی کفیت بنا دے اللہ سانو یونا لوگاں وچ شامل فرما دے اور جانا تے ہے نیک نیک دن اللہ ان دی روح بنا دے اللہ ان دا دل بنا دے آواز آئے گی یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربکی راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی قلب مطمئن یہ بھی رب نو بڑا چنگا لگ دے یہ قلب مطمئن یہ بھی رب نو بڑا پیارا لگ دے آج اکثر لوگ شکوا کر دے نظر آندے نے ادھر جی دل دے اندر اطمینان کوئی نہیں دل دے اندر سکون کوئی نہیں دل نو چین کوئی نہیں گھر دے اندر 5-7 گراج دے اندر گڈیاں کھڑیاں نے ایک کنال دی کوٹھی ہے رب دا دتا سارا کچھ پر دل نو سکون کوئی نہیں ویر سونیا جے دل نو سکون چاہنے پھر اللہ دا قرآن پڑھیا کر اللہ دے قرآن نال پیار پاؤ اللہ تیرے دل نو صاف کر دے گا اتھے میں حدیث پاک پیش کرنا چاہواں گا نبی پاک نے صلوات و سلام فرماتے نے ان المؤمن اذا اذنبا کانت نقطۃ سودا فی قلبہ نبی پاک فرماتے نے جو مومن بندہ گناہ کر دے او دے دل تے ایک سیاہ نقطہ لگ جاندا ہے او دے دل تے کالک لگ جاندی ہے اگر او کیتے ہوئے گناہ تو اللہ کو معافی مانگ لیندے اے دل تو سیاہی صاف ہو جاندی ہے تے اگر گناہ در گناہ کردا جاندے پھر دا دل سیاہ ہو جاندے اسے دل دا اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر تذکرہ فرمائے کلا بل رانا لا قلوبہم کلا بل رانا لا قلوبہم کلا بل رانا لا قلوبہم ما کانوا یکسبون فرمایا انہاں دلاں نو زنگ لگ گئی ہے انہاں دلاں تے پھر قرآن پاک دیاں تاثر نہیں کر دیاں اس دل نو پھر فلماں چنگیاں لگ دیاں نے اس دل نو پھر ڈرامے چنگے لگ دے نے اس دل نو پھر مجرے چنگے لگ دے نے اس دل نو پھر بے خیائی دے اڈے چنگے لگ دے نے یہ دل زنگ لود ہو جاندے نیکی تو دور ہو جاندے ویر سونیاں قرآن پڑھیا کر قرآن دلاں دے زنگ اتار چھڑدا ہے قرآن پڑھیا کر قرآن بندے دے دل دے زنگ تو چھڑدا ہے اللہ اکبر اللہ دو دل لوگ ہیں جڑے رب نو بڑے پسند نے آئیے تیسرے دل دا تذکرہ فرما کراں اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وجلت قلوبهم وجلت قلوب فیصلہ بادیا ایشا مسجد اندران والے اے فقیر نے آج دے اس موضوع دے انتخاب اس واسطے کیتا ہے اے رمضان دا مہینہ
قرآن دا مہینے کیوں نہ گئے اس مہینے دیاں بابرکت کڑیاں دے اندر رج کے قرآن پڑھیا جائے تے دلاں دے زنگ نو اتاریا جائے دلاں دے زنگ اتارے جان تاکہ ساڈا دل رب نال جڑ جائے ساڈا دل رب دے قرآن نال جڑ جائے اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم فرمایا مومناں دے سامنے جدوں اللہ دا ذکر کیتا جاندے انہاں دے دل کمب جاندے نے انہاں دے دل ڈر جاندے رب دے ذکر تو مراد رب دے قرآن دیاں تاں پڑھیاں جاندیاں نے رب دے ذکر تو مراد قیامت والے دن رب دے سامنے پیشی دا ذکر کیتا جاندا ہے جدوں رب دے سامنے پیش ہون دا او مندر اکھاں دے سامنے لے آندا تے ڈر جاندا ہے کمب جاندا ہے اللہ دی قسم میں کئی اولیاء اللہ دے بارے کئی اللہ دے نیک بندیاں دے بارے پڑھے جدوں رب دی بارگاہ دے اندر نماز پڑھن واسطے کھڑے ہوندے سن تے انہاں دے رنگ تبدیل ہو جاندے سن رب کولوں ڈردیاں انہاں دیاں جناب چہریاں دی رنگت بدل جاندی سی پوچھن والے پوچھیا اگر جی تہاڈا رنگ کیوں بدل جاندا ہے تے جواب دین والے جواب دیتا میں اس عدالت دے اندر جا رہا ہوں جدی عدالت ساریاں عدالتاں تو وڈی عدالت ہے اللہ اکبر یہ وجہ نبی پاک نے صلوات و سلام دے کولے کسے آپی آئے سن تے رحمت کائنات نو آ کے کہندے نے محبوب جی مینوں کوئی انج دا عمل دسو نا جدے اندر میں کامیاب ہو جاواں من نجات نجات کس چیز دے اندر ہے کامیابی کس چیز دے اندر ہے میرے پیغمبر نے تین باتاں دسیاں آپ فرماندے نے امسک لسانہ کا رحمت کائنات فرماندے نے اپنی زبان کنٹرول دے اندر کر لے میرے پیغمبر فرماندے نے اپنے گھر دے اندر آ کر فضول گھروں باہر نہ نکلیا کر تے ایک عمل نبی پاک نے دسیا فرماندے نے یبکی علی خطیئتک اپنے گناہاں نو یاد کر کے رویا کر اپنے گناہاں نو یاد کر کے شرمندہ ہویا کر کدی سوچیا اتنیاں سالاں ہو گئے 40 50 60 سالاں ہو گئے زندگی دے اندر کنے گناہ کیتے نے انہاں گناہاں نو لے کے جدوں رب دی بارگاہ دے اندر جائیں گا تے کی اشر ہوئے گا جدوں رب نو حساب دینا پیا تے کی بنے گا رب دا ذکر سن کے کم جایا کر ڈر جایا کر اللہ دوسری حدیث میرے پیغمبر نے فرمایا کل قیامت والے دن اللہ تعالی 7 بندیاں نو اپنی رحمت دا سایہ عطا کرے گا انہاں دے ایک ایسا بندہ ورجل ذکر اللہ خالیا ففادت عینا جڑا کلیاں بیٹھیاں رب نو یاد کر کے تے اپنی اکھاں وچوں آنسو بہن لگ جاندے ایدیاں اکھاں ڈول پیندیاں نے اللہ فرماندے نے اے لوگ نے جنہاں دے دل ایسے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم جڑے اللہ دا ذکر سن کے انہاں دے دل کمب جاندے نے انہاں دے دل ڈر جاندے نے ایک ہور دے دل دا ذکر اللہ نے اپنے قرآن پاک کے اندر فرمایا اللہ فرماتے نے الم یعلی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ اللہ فرماتے نے کائنات دے لوگو کیا گلے تک وقت نہیں آیا رب دا ذکر سن کے تواڈے دل ڈر جان اللہ اکبر اس سلسلے دے اندر بس ضمناً چھوٹا جہا واقعہ بیان کرنا چاہنا قاضی فضیل بن عیاض رحمہ اللہ تعالی وقت دے بڑے وڈے ڈاکو نے تے ماما رات نو فضیل دا نام لے کے اپنے بچیاں نو سوایا کر دیا نے اتنی دہشت ہے اتنے خطرناک ڈاکو نے ایک دن رات نو ڈکیٹی کرن واسطے نکلے نے چوری کرن واسطے نکلے نے ایک گھر دے اندر ایک بی بی یا مرد اللہ دا قرآن پڑھ دے پے نے تے اے کوئی قرآن پاک دی ایت پڑھی جا رہی عالم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ اکبر اللہ یہ جناب قرآن پاک دی آیت سنیے تے قاضی فضیل زارو قطار رون لگ گئے تے اوتھے ہی کھڑے ہو کے کہندے نے الا یا رب
رب اللہ نہ یا رب اللہ سونیا وقت آ گیا ہے تیرے کو معافیاں منگن دا اللہ وقت آ گیا ہے تیرے سامنے چکن دا اللہ وقت آ گیا ہے تیرے کو ڈرن دا یہ بھی دل بڑے پیارے نے جڑے رب کو ڈر جاندے نے جڑے اللہ کو معافیاں منگ لیندے نے یہ خوجہ ایک ہور دل اللہ تعالی نے اپنے قرآن پاک کے اندر ذکر فرمایا من خشی الرحمن بالغیب من خشی الرحمن بالغیب وجاء بقلب منیب بالغیب رب کو ڈر جان والا دل بالغیب رب کو ڈرن والا اللہ فرماندے نے جو کل قیامت والے دن آئے گا تو میرے کو قلب منیب لے کے آئے گا یعنی بار بار رب کو رجوع کرنے والا بار بار رب دے در تے آن والا بار بار اپنے گناہاں دی معافی منگن والا اللہ کو اقبل یار کتنے دن ہو گئے نے اللہ کو معافی منگے روزانہ دی بنیاد تے گناہ کرنے روزانہ دی بنیاد تے رب دیاں نافرمانیاں کرنے تے کنے دن تے کنے مہینے تے کنے سال ہو گئے نے کدی رب کو معافی منگ کے ویکھی کوئی نہیں آجا اپنے دل نو قلب منیب بنا لے اپنا دل رب وال لگا دے اپنے دل نو رب وال پھیر دے تے جدوں گناہاں دا پلندہ لے کے رب دی بارگاہ دے اندر آئے گا اللہ فرماتے نے وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ يَجِدِ اللَّهَ يَجِدِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا اللہ فرماتے ہیں میرے بندے اگر غلطیاں کر لیاں اگر گناہ کر لینے غلطیاں کر کر کے گناہ کر کر کے اپنیاں جاننا تے ظلم کر لیائی اوہ میرے بندے آجا میرے در تے آجا اللہ فیصلہ بادی پوچھ دینے گناہاں نال بھریا آیا بندہ تیرے دروازے تے آئے گا تے کی سلوک کریں گا اللہ فرمان گے میرے بندے سارے زمانے نوی سارا زمانہ بھی تینوں ٹھکرا دے وے تیرے بیوی بچے بھی تینوں تکے مارن تیرے پیڑا پرا بھی تینوں کنڈ کر دین ایک واری آتے سینا میرے پوے تے آکے میرا دروازہ کھڑکا تے سینا ایک واری قلب منیب بنا تے سینا میرے وار رجوع کر کے ویکتے سینا وَانِیبُوا إِلَىٰ رَبِّكُمْ وَاسْلِمُوا فرمایا اپنے رب وار رجوع کر کے رب دا فرما بردار بن کے ویکتے سینا نبی بادی انی انا الغفور الرحیم فرمایا سونیوں میرے بندیاں نو دستیوں میں بڑا بخشن والا ہوں میں بڑا مہربان ہوں میں معاف کرنے والا ہوں فرمایا میرے بندے کواری در تے آ میرے در تے آ کے سر نو جھکاؤ ذرا رون والا منہ ہی بنا لے جے رونا نہیں آندا تے کدے تیری آنکھ وچوں آنسو نکل آئے تیری آنکھ وچوں آنسو دا قطرہ تیرے رخساراں تے بات دے اندر پہنچے گا تو اپنے رخسار بات دے اندر صاف کرے گا میں تیری زندگی دے گناہ پہلے معاف کر چھڑاں گا آتے شہینا رب دے بوہے تے کدی رب نو کہتے شہینا میں تے معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں میں تے معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں میرے مالک تو غفور الرحیم بڑا میں تے کر دے کرم تو کریم بڑا میرے مالک تو غفور الرحیم بڑا میں تے کر دے کرم تو کریم بڑا
میری بخشش چا کر میری بخشش چا کر میری بخشش چا کر میں خطا کاری ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں کدی رب دا ترلا تے پاؤ ان دی کفیت تے بنانا گناہوں پہ ہوں شرمندہ الہی در گزر کرنا گناہوں پہ ہوں شرمندہ الہی در گزر کرنا بڑا مجرم ہوں میں تیرا الہی در گزر کرنا خطا کوئی نہیں چھوڑی کبھی سیاہ نہیں چھوڑی خطا کوئی نہیں چھوڑی کبھی سیاہ نہیں چھوڑی میں اب کرتا ہوں توبہ الہی در گزر کرنا گناہوں پہ ہوں شرمندہ الہی در گزر کرنا کھلونا غات کا اپنے بنا رکھا ہے شیطان نے کھلونا غات کا اپنے بنا رکھا ہے شیطان نے بنا لے اپنا تم بندہ الہی در گزر کرنا گناہوں پہ ہوں شرمندہ الہی در گزر کرنا خطائیں یاد کر کے آج میں آنسو بہاتا ہوں خطائیں یاد کر کے آج میں آنسو بہاتا ہوں تو رحمت کا بہا دریا الہی در گزر کرنا تو رحمت کا بہا دریا الہی در گزر کرنا بھکاری بن کے آیا ہوں تو اپنے در سے اے مولا بھکاری بن کے آیا ہوں تو اپنے در سے اے مولا مجھے خالی نہیں لوٹا الہی در گزر کرنا گناہوں پہ شرمندہ الہی در گزر کرنا منیب دل رب و رجوع کرن والا دل رب نو بڑا چنگا لگ دے اللہ فرماتے نے من خشی الرحمن بالغیب وجا بقلب منیب فرمایا جڑا بالغیب رب کو ڈر دے تے بار بار رب وال رجوع کر دے او دا قلب منیب تے بندہ رب نو اے دل دا مالک بندہ رب نو بڑا چنگا لگدا ہے اللہ ساڈے دل بھی انج دے بنا دے اللہ رب وال رجوع کرن دی توفیق عطا فرمائے میں نو ایتھے ایک واقعہ یاد آیا سناواں تہاڈا امام دادا ہوئے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی نے نبی پاک نے الصلوۃ والسلام دے سینہ پاک دے قرآن پاک نازل کر کے دسیا فرمایا جڑا بندہ میرے کولوں میرے گناہ اپنے گناہاں دی معافی منگدا ہے ومن یعمل ثم نو یظلم نفسه ثم یستغفر اللہ یجد اللہ غفور الرحیم اللہ تعالی نو معاف کر دیندا ہے شاہ اسماعیل شہید رحمت اللہ کی تعالی ایک دن بازار دے اندر اپنے طالب علم نال جا رہے نے کچھ خواتین انہاں برخنا قسم دا لباس پہنے آ گئے شاہ صاحب فرمان
فرمان لگے عورتاں کون نے؟ طالب علم دسن لگے شاہ جی یہ عورتاں ہے مسلمان نے پر بدکاری دا دھندا کر دیا نے۔ فرمان لگے انہاں نو کسے دعوت نہیں دیتی، کہن لگے جی انہاں نو کسے نے کی دعوت دینی ہے، دنیا دیاں بدبخت عورتاں نے۔ فرمان دینے انہاں عورتاں نو میں دعوت دیواں گا، انہاں نو رب وال میں بلاواں گا۔ شاگرد کہن لگے استاد جی بدنامی ہو جائے گی۔ فرمان لگے وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ، عزتاں اللہ تے دے رسول تے مومناں واسطے نے۔ این کر کے رات دا ٹائم ہوئے پیس بدلیے تے جناب انہاں دے اڈے تے جے چلے گئے، جا کے دروازہ کھٹکھٹایا، اللہ ایک طائف آئی، اللہ کو اکبر اللہ کہن لگی کو بندہ آیا اپنی مالکہ نو جا کے نائکہ نو جا کے کہن لگی انہیں کچھ پیسے دیتے، کہن لگی لگ دے کو فقیر آئے انہوں پیسے دے دیو۔ اللہ کو اکبر اللہ جدو پیسے لے کے آئی نا شاہ جی فرمان لگے میں کو فقیر نہیں ہوں، میں تے بادشاہ دا پیغام لے کے آیا ہوں، میں تواڈی مالکہ نو ملنا چاہنا ہوں۔ یہ جناب پیغام لے کے گئی تے مالکہ تے نائکہ سمجھن لگی واقعہ کسے بادشاہ دا پیغام ہے، انہیں دنیا دے بادشاہ دا پیغام سمجھیا شاہ جی رب دا پیغام لے کے گئے سن۔ اللہ کو اکبر اندر گئے نا، اللہ کو اکبر فرمان لگے میں تواڈے کو گل کرنا چاہنا ہوں، بادشاہ دا پیغام لے کے آیا ہوں، تسی ساریاں جمع ہو جاؤ۔ یہ ساریاں کٹھیاں ہو گئیاں، فرمان لگے انج کرو نا اپنے دوپٹے اپنے سراں تے لے لو، انہاں دوپٹے اپنے سراں تے لے لے تے نہ قرآن پڑھنا شروع کر دیتا۔ فرمان دینے والا قد کرمنا بنی آدم وحملناہم فی البر والبحر ورزقناہم من الطیبات وفضلناہم علی کثیر ممن خلقنا تفضیلا۔ اللہ دی قسم نہ کنجریاں دے سامنے نہ طوائفاں دے سامنے اللہ دا ولی اللہ دا قرآن پڑھدا پیا ہے۔ اے آیت مکمل کیتی نا پھر پڑھدے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ پھر اگلی آیت پڑھی وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اللہ قرآن پاک دیاں تا پڑھ دے جا رہے نے اللہ کو اکبر تے پڑھ دیاں سورۃ الانفطار دی تلاوت شروع کر دیتی۔ پڑھ دے نے بسم اللہ الرحمن الرحیم اذا السماء انفطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت واخرت یا ایوہ الانسان ما غرک بربک الکریم۔ شاہ جی قرآن پڑھ رہے نے تے اللہ دی قسم بیبیاں رون لگ جاندیاں نے، انہاں دی اکھاں وچوں زارو قطار آنسو دیاں لڑیاں تے نائکہ بول کر کے کہندی شاہ جی کیڑے موقع تے زندگی دے کس موڑ تے آ کے دعوتاں دتیاں نے، ہن تے جوانی برباد کر بیٹھیاں نا، ہن تے جوانیاں تباہ کر بیٹھیاں ماں، ہن تے ساری زندگی برباد کر بیٹھیاں ماں۔ تے شاہ جی فرماندے نے بی بی پریشان ہون دیاں لوڑاں کوئی نہیں، رب دا اعلان ہے الا من تاب و آمن و عمل عملا صالحا یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما۔ بی بی پریشان ہون دیاں لوڑاں کوئی نہیں، اپنے گناہاں دی معافی مانگ لو، اللہ تعالیٰ تانوں معاف کر چھڑے گا۔ اللہ کو اکبر نالی اگلی آیت پڑھی جڑی میں بار بار پڑھ رہا ہوں وَمَن يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا۔ فرمایا او لوگ جڑے اپنے جناب جاناں تے ظلم کر بیٹھے نے، گناہ کر کے ثُمَّ يَسْتَغْفِرِ
غفیر اللہ، وہ اللہ تعالیٰ کو آ کے معافی منگ لین، جدوں بھی آ کے اللہ کو معافی منگن گے یا دیت اللہ کا غفور الرحیم، اللہ ادوں ہی انہاں نوں معاف کر دے گا۔ بیبییاں روندیاں پیاں نے تے رب کو معافیاں منگدیاں پیاں نے، ساریاں نے توبہ کر کے اپنا دھندا چھڑ دیتا ہے تے رب دے سامنے چکن والیاں بن گئیاں نے۔ من خشی الرحمن بالغیب وجاء بقلب منیب، فیصلہ بدیا رمضان دا مہینہ آدھے نالو زیادہ گزر گیا، آج 20واں روزہ ہے، ان 20 دناں دے اندر بھی اپنے رب نو منا نہیں سکیا، اگلا عشرہ شروع ہون والے، بابرکت مہینہ سارے دا سارا مہینہ برکتاں والا، لیکن آخری عشرہ اس دے اندر 5 تاکراتاں نے، انہاں 5 تاکراتاں دے ایک رات لیلۃ القدر والی رات ہے، اس رات دے اندر اللہ کو معافیاں منگ، ماں دی عائشہ رضی اللہ کو تعالیٰ عنہ کر دیا نے، محبوب جی اگر میں لیلۃ القدر پا لواں تے مینوں رب کو کیڑی دعا منگنی چاہیے؟ میرے پیغمبر فرماتے ہیں عائشہ اللہ کو دعا کرنی ہے، اللہم انک عفو تحب العفو فاعف عنی، اللہ تو معاف کر دے، تو معاف کرنو پسند کرنے، اللہ سانو معاف کر دے، اللہ تو معاف کرنے والے، رابطہ اللہ رب العالمین نو منا لیے، اپنے گناہاں دیاں معافیاں منگ لیے، وقت آئے معافیاں منگن دا مہینہ آئے، اللہ نو راضی کرن دا مہینہ آئے، جے اس مہینے کے اندر بھی تو رب نو نہ منا سکیا، پھر تیرے نالو اللہ دی قسم زیادہ بد نصیب بندہ کوئی نہیں۔ اللہ اکبر، جناب قلب منیب دل جڑا بار بار رب پر رجوع کرے، آخری دل دا تذکرہ کرام تے بعد کسے پاسے لائیے، اللہ فرماندے نے یوم لا ینفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم۔ فرمایا قیامت والے دن پتر کم نہیں آنے، مال کم، بیٹے کم آنے، مال کم آنا، اللہ جی کی کم آنا ہے؟ اللہ سونے ہاں تیرے بندے پوچھ دینے قیامت والے دن کی کم آنا ہے؟ فرمایا الا من اتى اللہ بقلب جڑا سلامت دل لے کے آئے گا، جس دل دے اندر رب دی محبت ہوئے گی، جس دل دے اندر غیر اللہ دی نفرت رب دا پیار، جس دل دے اندر مسجد دی محبت، قرآن دی محبت، سنت دی محبت، صحیح سلامت دل، پاک صاف ستھرا دل، جڑا بندہ قیامت والے رب دی بارگاہ دے اندر لے کے آئے گا، اللہ فرماتے نے اسی انہاں واسطے جنت تیار کیتی ہے۔ اے سونے دل دے لوگ، اے پیارے دل دے لوگ، اس دل دے اندر حسد، کینہ، نفرت کوئی نہیں، یہ دل پاک ہے، یہ دل صاف ہے، اس دل دے اندر پتہ کی ہے؟ اس دل دے اندر رب دے گھر مسجد دی محبت، اس دل دے اندر رب دے گھر مسجد دی محبت، اس دل دے اندر مسجد نبی دی محبت، اس دل دے اندر بیت اللہ دی محبت ہے، اس دل دے اندر مسجد قباء دی محبت ہے، تانگ سینے ہوئے گھر مدینے کو سبحان اللہ، دل کردہ اللہ مدینے لے جائے، اللہ اتھے رکھ لے، اللہ مدینے دی موت نصیب فرمائے، اللہ مدینے دی قبر نصیب فرمائے، اللہ دی قسمیں مدینہ پاک دے اندر اللہ تعالیٰ اتنی کو جگہ دے دینا جتے بندہ بیٹھا رہے ایک کافی ہے، تانگ سینے ہوئے گھر مدینے، ہے تانگ سینے ہوئے گھر مدینے، جیواں مدینے جاواں مر مدینے، جاواں مر مدینے، ہے تانگ سینے ہوئے گھر مدینے، جیواں مدینے مرا ونج مدینے، جاواں مر مدینے، رو دے دے اندر سغنا نظارہ اللہ بلاوے جاواں دوبارہ، رو دے دے اندر سونا نظارہ اللہ بلاوے جاواں دوبارہ،
جاواں دوبارہ ابو بکر مدینے ہے عمر مدینے ابو بکر مدینے ہے عمر مدینے جیواں مدینے جواں مر مدینے جواں مر مدینے لے چل کے دی خدایا سرکار دے بوہے تے کو سبحان اللہ لے چل کے دی خدایا سرکار دے بوہے تے لے چل کے دی خدایا سرکار دے بوہے تے آقا دروزہ میں کرتا رواں نظارہ واپس بلان لوکی آوانا پھر دوبارہ مینوں موتاوے خدایا سرکار دے بوہے تے مینوں موتاوے خدایا سرکار دے بوہے تے لے چل کدی خدایا اڈ تو 20 سال پہلے نہ جملیاں میں پڑھیا اللہ دی قسم دل کر دے ایڈی محبت والے جملے بندہ پڑھدا رہے کہندا رہے لے چل کدی خدایا سرکار دے بوہے تے لے چل کدی خدایا سرکار دیو نگیری ساری بستیاں تو آلہ اتھیاں دینے ملائک جتے وسطہ کملی والا ڈیرہ رحمتان لایا ڈیرہ رحمتان لایا ڈیرہ رحمتان لایا سرکار دے بوہے تے لے چل کدی خدایا سرکار دے بوہے تے نبی پاک نے اسلام نے فرمایا صحیح بخاری دی روایت امام بخاری نے اس حدیث تو بخاری پاک دے اندر 4 جگہ تے نقل کیتا نبی پاک فرماندے نے اللہ تعالی 7 خوش نصیب بندیاں نو اپنی رحمت دا سایہ عطا کرے گا جس دن کوئی سایہ نہیں ہونا انہاں 7 خوش نصیباں دے ایک بندہ ایسے دل والا بندہ فرمایا ورجل قلبہ معلق بالمسجد ورجل قلبہ معلق بالمسجد جس بندے دا دل ہر وقت مسجد دے نال لٹکیا تے اٹکیا رہندے فجر پڑھ کے جاندے تے زور دیاں فکراں لگ جاندیاں نے زور پڑھ کے جاندے تے عصر دیاں فکراں لگ جاندیاں نے عصر پڑھ کے جاندے تے مغرب دیاں فکراں لگ جاندیاں نے مغرب پڑھ کے جاندے تے عشاء دیاں فکراں لگ جاندیاں نے عشاء پڑھ کے وضو کر کے سوندے کہندا صبح اٹھاں گے تے فجر دی نماز با جماعت ادا کران گے نبی پاک فرماندے نے بندہ رب تعالی نو اس دل دا مالک او مسجد نال جڑے ہوئے دل دا مالک بندہ کل قیامت دا دن ہوئے گا جدوں کوئی سایہ نہیں ہونا اللہ تعالی اس خوش نصیب نو اپنی رحمت دا سایہ عطا کر چھڑے گا اللہ اکبر آئیے اپنے دل نو مسجد نال جوڑیے آئیے اپنے دل نو توحید نال جوڑیے آئیے اپنے دل نو قرآن نال جوڑیے آئیے اپنے دل نو حسد تو پاک کیجئے اپنے دل نو بغض تے کینے تو پاک کیجئے اپنے دل نو رب کو ڈرن والا بنائیے اگر ساڑھے اندر اے جنیاں میں خوبیاں بیان کی دیاں نا تندرست دل دیاں اگر موجود نے پھر اسی خوش نصیب ہاں اے ہوئی دلے جدے بارے اللہ فرماندے نے فرمایا اللہ تعالی نے یوم لا ينفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم اس دل دا مالک جدوں اللہ دی بارگاہ دے اندر آئے گا اللہ دے واسطے جنت دا اعلان کر چھڈن گے وازلفت الجنت للمتقین اللہ تعالی نے اے جنت ایسے دل دے مالک لوگاں واسطے تیار کیتی ہے اللہ رب العالمین جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ